میرے پتر پہاڑاں دے شہباز ہیں کردنا کھٹیج گئی ہیں بس دارا ہے ماتم نہ کرنی تیرے مذہب جو ماتم جائے دے میرے پتر پہاڑاں دے شہباز ہیں چار قبران دے نشان بناویا قبران دیاں شبیاں بناونا عباس دی ماں دی سیرت سے جلے اٹھیا بھی قبر دا نشان بناویا حسین دی قبر دا نشان بناتے تڑپ دے رویا آدن دشمنی عباس دی ماں دے وین سوڑ کے رویا اکھے عباس عبداللہ جعفر توڑے تے رومن علی ماں حسین دی اممہ تھا کوئے بس دار ہے میں سبھی بھی ایک جاتے بیتے رنی اینا تیرے دکھا دی واتی ہاتھے پتھر دا میں ذمہ دار نہیں لیکن حسین دی ماں دے دکھا دی ہاتھ نہیں حسین مدینہ چھوڑی ہے ماں نالائی بس دارے کربلا چھماں نالائی کوفے چھماں نالائی جد رومن دی جا کربلا بھی ہے مدینہ بھی ہے کوفہ بھی ہے شام بھی ہے بس دارے جڑی خولی دے تنور تھی رویا مسیب دے کنارے تھی رویا پھلے بغداد تھی بس دارے زندان شام دے بارو آکے رویا ایک جڑے دروگے زندان کے سجاد تیری ایک مستور زندان دے باہر آئے دیئے فرمیدن تو آپ تا حاضری لیندہ ہے میں جملہ کہتا ہے بڑی بیواری نال سنے شام دے شرابی تے بدماش علی دیا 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 حاضری اللہ بس در ہے اگر انہی آغاز تیری پھوپی دی آغاز نال مل دیئے ادرات ویلا